الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والتین اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ درود پاک پڑھو اونچی آواز میں، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ بسد واجب الاحترام صدر محفل زیب مسند صدارت عالم نبیل فاضل جلیل استاذ العلماء حضرت علامہ مولانا قاری محمد جاوید ساجد صاحب رضوی دامت برکاتہم العالیہ، دیگر انتہائی واجب الاحترام علماء کرام، مشائخ اعظام، مہمانان گرامی، حاضرین و سامعین، آج دی بابرکت سالانہ محفل پاک بسلسلہ ذکر شہدائے کربلا رضوان اللہ علیہ مجمعین، ہر سال دی طرح اس سال بھی انتہائی محبت اور عقیدت دے نال اس پروگرام دا اہتمام کیتا گیا۔ جناب محترم حضرت علامہ مولانا محمد عمران سیالوی صاحب میں نو ٹیلی فون تے آج دی اس بابرکت محفل واسطے دعوت دیتی اور آقا کریم علیہ السلام آل و اصحاب رضوان اللہ علیہ مجمعین دے ذکر دی برکت نال مجھنا چیز نو اس بابرکت محفل وچ حاضر ہون دی سعادت نصیب ہوئی۔ اللہ کریم میرا توڑا سب دانا اپنی بارگاہ قبول فرمائے، جنہ اس محفل دے حوالے نال تعاون کیتا، جس قدر بھی کسی حصہ لیا، اللہ کریم سب دے مال جان رزق عمر عمل اچ برکت عطا فرمائے، اور تمام آن والیاں اس محفل دی برکات خیرات نال سب دی اللہ کریم جھولیاں بھر دے۔ میرے تو پہلے محفل دا آغاز یقیناً تلاوت کلام پاک نال ہویا، ثنا خانہ نے خدای عقیدت پیش کیتا، جو مقدس کلمات حصول برکت واسطے میں تلاوت کرن دی سعادت حاصل کیتی، او دے ضمن اچ چند گزارشات میں پیش کرنیاں نے۔ تھوڑی توجہ ویسے بھی میرے والے، مزید میں عرض کرانگا کہ توجہ تھوڑی جی میرے دل رکھنا، اور کوئی گل سمجھ آئے سبحان اللہ ماشاءاللہ جزاک اللہ کچھ بھی کہہ دے ہوگے، ذرا میں نو محسوس ہوئے گا کہ تسی میری گل سمجھ رہے۔ میں جڑے کلمات تلاوت کیتے تسی اکثر علماء کو سن دے ہو، وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ۔ اللہ رب العزت نے فرمایا جڑے اللہ دی راہ چ لڑدیاں قتل ہو جان، مارے جان، رب فرماندہ انہوں نے مردہ نہیں آکھنا۔ یعنی جڑے اللہ دی راہ اللہ تے اللہ دے رسول اور دین اسلام دی خاطر جڑا لڑے، رب فرماندہ انہوں مردہ نہیں کہنا۔ اور جس وقت انسان تے پابندی لگے کہ اے گل تسی نہیں کرنی، مثال دینا کہ بندہ مریض ہو جائے نا، خدا نہ خواستہ شوگر دا مریض ہے، انہوں ڈاکٹر چینی منع کر دے، وہ بھاویں اونج نہیں کھانگا، جدو منع ہوئے گی تو دا دل کر سی میں کھاؤں گا۔ کسی چیز دے بارے بھی منع کر دیتا جائے، فطرتی چیز شامل بندے دا اسی چیز تے دل کر دیتا۔ اور اللہ پاک نے فرمایا کہ
جڑے اللہ واسطے دین اسلام دی خاطر لڑے اور ماریا جائے انہوں مردہ نہیں کہنا. پھر رب نو پتہ سی انسان نے انہوں سوچنا ہے کہ بھئی مردہ کیوں نہیں آکھنا. اس سوچن تے بھی پابندی لا دی. انہوں نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا. جڑا میری راہ چ لڑدیاں ماریا جائے نا انہوں مردہ سوچنا بھی نہیں. انہوں مردہ سوچنا بھی نہیں. یا اللہ بولن تے بھی پابندی تے سوچن تے بھی پابندی. آواز قدرت آئی میں توڑا دماغ بچایا ہے بھئی اے دیتے خرچ کر کے تُسی اپنا دماغ خراب کرنا ہے کیونکہ وَلَاكِنْ لَا تَشْعُرُونَ میں تو انہوں وہ شعور ہی نہیں دیتا کہ تُسی شہید دی زندگی نو سمجھ سکتے. سمجھ آگیا. اچھا پھر دوما مقامات نے فرمایا بل احیاء. بل کیوں زندہ ہے؟ ایک مقام تے وَلَاكِنْ لَا تَشْعُرُونَ اگے سن چکے ہو. دوسرے مقام تے عِنْدَ رَبِّهِمْ يُرْزَقُونَ وہ اللہ دی بارگاہ چو رزق حاصل کر رہے ہیں. کئی لوگ چونکہ اگے سے یہی حضرت قبلہ مفتی صاحب تشریف فرما سنے گفتگو ہو رہی سی. سوشل میڈیا دا دور ہے. جدے جدے کل موبائل ہے تے ذرا وال چلا لیندہ وہ اپنے آپ نو محقق سمجھتا ہے. وہ سمجھتا مدرسے جان دی لوڑ کوئی نہیں. بس تحقیقاں گوگل تو سرچ کرو تو بس وہی تحقیق ہے جڑی گوگل تے نظر آ جائے. یا کوئی ویڈیو کلپ مل جائے کسی چار دیواری چ بیٹھے کسی نابالغ علامے دا بس وہ جڑی گل کر رہے ہو گل ٹھیک ہے. حالانکہ اگر کوئی چار دیواری چ بیٹھ کے جملہ آکھے کہ بابے تے شاہی کوئی نہیں اگر بندے نو تھوڑا جیا سینس ہوئے شعور ہوئے انہوں صرف انہا پوچھے بھی اگے تیرے جے قرآن پاک پیا ہے تے پھر ذرا پہلے 2.5 پارے چیک کر وہ ہے ہی بابے دی گاں دے نا تے بابے دی گاں دے نا تے 2.5 پارے تے او گاں دی کوالٹی بھی رب قرآن ایک بیان کی تھی بھئی او گاں دے گوشت دا ٹکڑا مردے نو لگے نا فَقُلْ نَدْرِبُوهُ بِبَادِهَا كَذَلِكَ يُحْيِي اللَّهُ الْمَوْتَى تے مردے زندہ کر دیں دی. مطلب اے ولی بھی فوت ہو گیا. میں دی مزاد اچ نہیں جانا صرف ایک اشارہ کرنا. جس ولی دی گاں سی وہ بھی فوت ہو گیا وہ گاں بھی مر گئی. مردہ ولی دی مردہ گاں دے مردہ گوشت دا ٹکڑا مردے نو لگا تے مردہ زندہ ہو گیا. رب نے دسیا بھئی تو بابیاں تے گل کر دیں بابے دی گاں مردے زندہ کر دیئے بابے دا اپنا کی مقام مرتبہ. اور پھر مزے دی گل وہ بابا بھی بنی اسرائیلی انہیں کلمے پڑھے کلیم اللہ دے. بھئی رب نے دسیا جس کلمے کلیم اللہ دے پڑھے اُدے نال نسبت رکھنا لی گاں دی اے قدر و منزلت ہے تے جس کلمے اس نبی دے پڑھے جدا کلمہ کلیم اللہ بھی پڑھیا اس نبی دی امت دے ولی دا مقام اور مرتبہ کی ہوئے. لوگ عقل دے گھوڑے دوڑان لگ گئے جی وہ جی زندہ کس طرح عقل نہیں مانتی. میں کہا بھئی سب تو پہلی چیز عقل دے منن واسطے عقل دا ہونا ضروری ہے. ساڑھے پنجابی چاہدن عقل نہ ہوئے تو موجود ہو جائے. بھئی اگر عقل دا گھوڑا دوڑانا ہے کہ قبرچ رب کیویں زندہ رکھ سکتا ہے. ایک گلت میں کیتی نا شہید تھی. شہید تو علاوہ رب نے فرمایا من عامل صالحا من ذکر او انسا جنہ اچھے عمل کیتے صالح عمل کیتے نیک عمل کیتے من ذکر او انسا ادھی کوئی پابندی نہیں مرد ہوئے یا عورت ادھی کوئی قید نہیں کام چنگے کرے. ایک چیز دی پابندی ہے وہ مؤمن ہوئے مومن. رب فرماندہ پھر مردہ نہیں فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا اسی انہوں پاکیزہ زندگی عطا کر دیں. اور پھر بندے نے عقل تے زور دیتا منا من مٹی پہ گی قبر دے وچ بندہ زندہ کیویں تے انہوں اے سوچن تو پہلے یا سوال کرن تو پہلے ادھے تے غور کرنا چاہیے کہ تو ماں دے پیٹ چ 9 مہینے کیویں زندہ رہے. اتنے تسی ہولی بولے بھئی ویکھو نا میں ایک چیز عرض کرنا تھوڑا جا ذرا توجہ کرنا. بغیر ماں باپ دے انسان دنیا چاہ سکتا ہے؟ تھوڑے بولے نہیں آ سکتا نہیں نہ آ سکتا. تے آدم کیویں آئے
اللہ دی قدرت ہے. بولو. وہ کسی سبب دا پابند نہیں, انہیں اسباب بنائے ضرور ہیں لیکن وہ پابند نہیں. اس بغیر ماں باپ دے جناب آدم علیہ السلام دی تخلیق فرمائی. مرد دے وچوں عورت پیدا ہو سکتی نہیں, لیکن خالق منہا زوجہا, جناب آدم دی کھبی پسلی چو مائی ہوا دی تخلیق ہوئی. پہاڑی چو کدی سنیا بھئی ہے سرگو دے نال پہاڑیاں تو ان چلو قریب ترین ہے مری دیاں پہاڑیاں سونا دیاں پہاڑیاں, کدی پہاڑی چو ڈاچی پیدا ہوئی ہوئی نہیں, لیکن صالح علیہ السلام دی خاطر پیدا ہوئی. توڑے تے بزرگ بیٹھے ہونے, بزرگاں کو سوٹا ہونا ہے, اسا ڈنڈا کھونڈی, کدی سنیا ہوئے کسی بابے دے سوٹے چو سب پیدا ہویا ہو سکتا ہے نہیں, لیکن جناب موسیٰ دے سوٹے چو سب پیدا ہوئے سن. بغیر خامن دے ملاپ دے عورت بچے نو جنم نہیں دے سکتی, لیکن اللہ دی قدرت کاملہ نال جناب مریم نے حضرت عیسیٰ علیہ السلام نو جنم دیتا. ہون دسو بھئی یہ کی آگ سو سوال کر دے جاؤ, مولوی جی دسو بغیر ماں باپ دے آدم کے میں آئے, آکھے گا یہ اللہ کی قدرت ہے. انہوں آکھو موسیٰ دے ڈنڈے چو سب کے میں پیدا ہوئے, آکھے گا اللہ کی قدرت ہے. انہوں آکھو صالح علیہ السلام دی خاطر پہاڑ چو ڈاچی پیدا ہوئی, آکسی اللہ کی قدرت ہے. مائی حوا دی تخلیق جناب آدم دی کھبی پسلی چوئی, اللہ کی قدرت ہے. انہوں آکھو بھڑیا ایڈیاں قدرتہ من گیا ہے, رب اپنے پیارے نو مزاری چھ زندہ رکھ سکتا ہے, یہ رب دی قدرت نہیں ہو سکتی. بیو اللہ کلی شئین قدیر ہے. علماء دی کثیر تعداد جناب شیراز احمد رضوی صاحب, سیالوی صاحب, قبلہ مفتی صاحب تشریف فرمان, دیگر علماء خوبصورت چہرے تسی بیک رہے ہو, میں اسماء تو واقف نہیں, یقیناً ہر اعتبار نال میرے نالو سینئر ہے. ایک فقہی مسئلہ میں عرض کردہ, چلو میں اپنی گل کردہ. میرا روزہ ہے, روزہ فرض روزہ, میں جان بوجھ کے کوئی شاید چکھ لے تو کی ہوئے گا؟ روزہ ٹوٹ گیا. علماء موجود نے, روزہ ٹوٹ گیا, قضا لازم آئے گی. 60 روزے لگاتار رکھنے یا 60 مسکینہ نو کھانا کھانا. ایک کم اگر کسی دی بیوی کرے تے نیت اے ہوئے میرا خامن سخت مزاج ہے, میں او دے واسطے افطاری تیار کرنی تے عورت دا ہوئے روزہ, انہوں اجازت تے چک کے تھوک دے, ٹیسٹ محسوس کر, او دا روزہ نہیں ٹوٹے گا. اور 2 روزے دار نے قانون تو میں واسطے وقت میرے واسطے کی ہے کہ اگر میں جان بوجھ کے کوئی شاید چک لئی تے روزہ ٹوٹ گیا, 60 روزے رکھنے یا 60 مسکینہ نو کھانا کھلانا ہے, اور اگر بی بی نے انج کیتا تے پھر ادا روزہ نہیں ٹوٹیا, ادا روزہ مکمل ہے. میں تخیلات دی دنیا چرز کیتی, مولا میں نو اس گل دی سمجھ نہیں آئی, میرا روزہ اگر میں کوئی شاید چکھاں تے روزہ ٹوٹ گیا, اگر بی بی چکھے تے انہوں رعایت وجہ کیے. جواب ملیا مولوی اس چکھیا خامن دی محبت اچ, اس چکھیا خامن دے پیار وچ. ہن نتیجہ یہ نکلیا جیڑی خاتون خامن دے پیار سالن دا ذائقہ چکھے, رمضان دا روزہ او دا روزہ نہیں توڑ دا, تے جیڑا اللہ دا پیارا رب دی محبت اچ موت دا ذائقہ چکھے, او دی زندگی دا روزہ کی میں ٹوٹ سکتا ہے. اچھا پھر ایک اور کمال, قرآن کریم اچ اللہ نے اس مقام تے شہید موت واقع ہوگی, موت دا ذائقہ چک گیا, لیکن مردہ نہیں آکھنا. کمال ہے کہ رب نے اسی کلام اچ زندے نو مردہ آکھیا. بھئی ویکھو نا, ابو جہل سی نا, او گنگا نہیں سی, ابو لہب ڈورا نائی, عتبہ شیبہ انے نہیں سن, لیکن رب نے کافران دے بارے کی فرمایا سمم بکم عمیٌ, محبوب اے ڈورے نہیں, اے گنگے نہیں, اے انے نہیں. میں کہا میں تے علماء کل اٹھتا بیٹھتا, نہ پڑھیا نہ سنیا بھئی اے ڈورے آن نہ گنگے آن. مولا میں نو اے دس کہ اگر اکھ دتی ہے وط بھی انہ آکھیا ادھی وجہ کیے, فرمایا اکھ دتی ہے جیڑی اکھ یار نہ پہچان سکے انی نہیں تے اور
کن دیتن جڑے کن ذکر مصطفیٰ نہ سن سکن وہ کن ڈورن زبان دیتی ہے جڑی زبان اللہ دی توحید مصطفیٰ کریم علیہ السلام دی نبوت اور رسالت بیان نہ کر سکے یا ایدی گواہی نہ دے سکے وہ گونگی نہیں تھے اور کی اسی طرح رب نے زندے نو مردہ آکھیا کس مقام تھے انکا لا تسمیع الموتا رب فرماتا محبوب کافر مردن اچھا کہیں آکیا اس تو مراد قبر دے مردن میں کہا کاش کسی آمد رضا دے نوکر کو تو پڑے آؤں گا تینوں پتہ لگتا ہے کس مردے دی گال ہو رہی اصل گال لے وے افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض اے حرکتاں یہودیاں آلی ہیں اے مرزا بھی یہی حرکتاں کرنا ادھے کلام نو مننا ادھے دا انکار کرنا تے انکا لا تسمیع الموتا ابتدا لے لئی کہ مردے نہیں سن دے تے جتھے حکم مک رہا ہے اذا ولو مدبرین جدو کنڈ کر کے نسے قبر دا کیڑا مردہ جڑا کنڈ کر کے نسے اس واسطے یاد رکھنا اللہ فرماندہ ہے ایک کلام اساں عربی چ نازل کیتا ہے انا انزلناہ قرآنا عربیہ تے کیوں لعلکم تعقلون تاکہ تسی سمجھ سکو میں توڑے کل قرآن سنن نہیں لگا سبحان اللہ حق دیو باس بر رب فرماندہ اساں عربی چ نازل کیتا تاکہ تسی سمجھ سکو تے ویکھ لو ابو جہل عربی ہو کے نہیں سمجھ سکیا ابو لہب عربی ہو کے نہیں سمجھ سکیا عتبہ شیبہ عربی ہو کے نہیں سمجھ سکے اس کلام نو سمجھن تے آیا تے فارس دا رہن والا سلمان سمجھ گیا حبش دا رہن والا بلال سمجھ گیا روم دا رہن والا سہیب سمجھ حضرت غوث اعظم بھی اجمی سن عربی نہیں سن وہ سمجھ گئے داتا علی اجمیری سمجھ گئے خواجہ اجمیری سمجھ گئے پیر سیال سمجھ گئے مغر علی سمجھ گئے اس کلام نو احمد رضا سمجھ گیا اس کلام نو امیر المجاہدین خادم حسین رضوی سمجھ گیا پتہ لگا وہ عربی ہو کے نہیں سمجھے اے اجمی پنجابی ہو کے سمجھ گئے نتیجہ ہے نکلیا کہ قرآن نو سمجھن واسطے صرف عربی ہونا ضروری نہیں صاحب قرآن دا عاشق ہونا بھی ضروری نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء حق اہل سنت انکا لا تسمیع الموتا اے رب زندیاں نو مردہ آکھ رہے ہیں کافرہ نو مردہ فرما رہے ہیں کہ جڑے محبوب دا حکم نہیں سن دے رب تعالیٰ فرما محبوب اے مردہ تسی نہ نہیں سنا سکتے ان تھوڑی جی توجہ پھر کرنی پہنی تو انہوں بھئی ایک پاس سے نبضاں چل دیاں ہوں سر دھڑ دے نال ہوں تے ٹر دے پھر دے ہوں رب فرماندہ اے مردہ تے دوجے پاس سے احد دے شہید ہون بدر دے شہید ہون کربلا دے شہید ہون دھڑ کربلا بھی چوے سر شام دیاں بازاراں بھی چوے حکم مردہ آکھنا بھی نہیں مردہ سوچنا بھی نہیں میں کہا مولا ایک پاسو سر دھڑ تو جدا ہو گئے تے مردہ آکھنا بھی نہیں سوچنا بھی نہیں ایک پاسے ٹر دے پھر دے انہاں نو مردہ آکھیا اساں بندیاں نو کی میں سمجھ لگ سی کہ زندہ کونے مردہ کونے زندگی کنو آکھتن موت کنو آکھتن جواب آیا مولوی اے یسول دسنا سی کہ موت مصطفیٰ نال غداری دا نہ ہے آیات مصطفیٰ نال وفاداری دا نہ ہے سبحان اللہ سبحان اللہ مرن تو بعد زندہ ہوئے جدا تعلق مصطفیٰ کریم علیہ السلام نال اے جڑے آدھن نہ مر کے مٹی ہو گئے انہاں دا تعلق جے نہیں بھئی قرآن کریم دا تیسرا پارا جناب ابراہیم علیہ السلام اللہ رب العزت دی بارگاہ چرز کی تھی ربی آرینی کیف تحیی الموتا میں جلدی جلدی جچو گزر جانا مفہوماً عرض کر دینا یا اللہ تو مردے کی میں زندہ کریں گا میں نو دکھا فرمایا اولم تؤمن کیا تو انہوں دیتے اطمینان نہیں عرض کی تھی بلا ہے ولیکن لیطمئن قلبی یا اللہ میں دل نو تسلی دینا چاہنا میں علم الیقین دی منزل تو ترقی کر کے عین الیقین دی منزل طے کرنا چاہنا فرمایا ٹھیک ہے ان سوال اتنا کہ مردے کی میں زندہ کر سکتا تے جواب میری ناقص عقل دے مطابق میں سمجھدا کہ اگر رب کوئی کسی قبر دا حکم دیندا کہ اے خلیل دسو کیڑی قبر چوں مردہ زندہ کرنا ہے مردہ زندہ ہوندا جواب مل جانا سی لیکن نہیں رب فرمایا فخذ اربعۃ من الطیر 4 پرندے لے فسرہن الی اپنے نال ہلاؤ مانوس کرو پھر اس تو بعد انہاں دا قیمہ کرو گوشت کرو یعنی ذبح کرم تو بعد کھلڑیاں دیڑ کے
پھر بوٹیاں کر کے مکس کر کے ثم جعل علی کل جبل منہن جزءا انہاں دے اجزاء پہاڑیاں تے رکھ دیو سریاں کول رکھیاں رب دے حکم دے نال آپ نے ذبح کر کے کھلڑیاں ادھیڑ کے گوشت مکسر کر کے اجزاء پہاڑیاں تے بکھیر دیتے تے رب فرمایا ثم ادعوہن اے جڑے آدھے نا مردے نہیں سن دے او ذرا ادھر سنن فقیر دی سنن احمد رضا دے نوکر دی سنن تو آدھا مردے نہیں سن دے تے رب خلیل کلو مرا کے آدھا جنہاں نو ہتھی مارے آئی انہوں نے پکار ثم ادعوہن انہوں نے پکارو یا تینہ کا سایہ اللہ دے حکم دے نال خلیل جنہاں نو خود ذبح کیتا جنہاں دے اجزاء پہاڑیاں تے بھی کھیرے وہ اپنے جسمہ نال اپنے پرہ نال جڑ گئے سریاں خلیل علیہ السلام کل سن اور اپنی سریاں جا کے وہ جسم پھٹ ہو گئے رب نے فرمایا لے سجنہ اساں ہنج مردے زندہ کر دے ان بچ ایک گل ایک نکتہ ہے فَسُرْهُنَّ إِلَيْكَ اپنے نال ہلاؤ مانوس کرو رب دا بھی پابند نہیں لیکن ادھے بچ حکمت ہے یا اللہ انج کیوں فرمایا اپنی نسبت دیو اپنے نال مانوس کرو اپنے نال ہلاؤ رب فرمایا کہ قیامت تک دے لوگاں نو دسنا آئی کہ مرن تو بعد زندہ ہوندے ہی ہوئے جی دی نسبت چنگیاں نال ہوئے تے جدی نسبت خلیل اللہ نال ہوئے او پرندہ ہو کے بدن دے ٹکڑے ہو جان تے خلیل اللہ دی آواز تے پھر زندہ ہو جائے تے جس حسین دا تعلق حبیب اللہ نال جدے بارے چ نبی پاک علیہ السلام فرمایا حسین منی وانا من حسین حسین میرے وچوں ہے تے میں حسین وچوں پھر سوچو نا جدہ ڈائریکٹ تعلق مصطفیٰ کریم علیہ السلام نہ لوگے اور جدیاں رگم وچ علی دا خون جس شیر پیتا ہوئے زہرا پاک دا تے جڑا جمدیاں ہی مصطفیٰ کریم علیہ السلام دے ہتھاں تے ہوئے تے سرکار نہ رکھن حسین وڈے شہزادے دا نام حسن چھوٹے دا نام حسین آقا کریم علیہ السلام اے اسما رکھے پہلے انہاں دوواں شہزادیاں تو کسی دے اے نا نہیں جویں میرے مصطفیٰ کریم علیہ السلام دا اسم گرامی محمد روئے زمین تے پہلے کوئی اسنا دا بندہ نہیں کائنات وچ اسی طرح جویں محمد کریم تو پہلے محمد کوئی نہیں انجے حسن تو پہلے حسن کوئی نہیں حسین تو پہلے حسین نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اکھ دی ٹھنڈک دل دے چین یا حسن یا حسین نبی پاک علیہ السلام جنہوں گھٹی دیتی ہوئے لعاب دہن دی جے لعاب دہن تے تقریر ہوئے تے گل طول پکڑ جائے صرف اتنی گل کہ جناب ابو بکر صدیق تی اڈی تے لگے او لعاب ڈنگ دا اثر زائل کرے قطادہ دی کڈی اکھ جوڑ دے وے مولا علی دی اشوب چشم مکا دے وے او لعاب کھاری کوچ پوے کہ پانی نہیں مٹھا ہوندہ صرف کیونکہ پانی کوڑا ہوندہ ہوندہ جدو زمین دی تاثیر کڑوی ہوئے میرے نبی دے لعاب دہن دی برکت نال پورے علاقے دی زمین دی تاثیر بدل جائے ایڈیاں شانہ اللہ لعاب جمدیاں حسین دے اندر اتری اس تو بعد بھی کئی باری پیدا ہوندے ہیں سرکار نے لعاب دہن دی گھٹی دیتی پھر سوچ حسین دا مقام و مرتبہ ایک شیر میں نے یاد آگیا جی اجازت دے ہوتے کیونکہ اسا چشتیاں تے اندروں باروں چشتیاں تے ہون او چشتیاں اللہ اندر دا ذوق میں نے آکھ رہا کہ کچھ پڑھ کے سنا تے تُسی سبحان اللہ بھی چشتیاں آلی آکھ باقی سلسلے تے سارے ہی ساڑھے نے نقشبندی سوروردی مجددی قادری اویسی چشتی یہ سارے میرے اعلیٰ حضرت نے فرمایا مزرعہ چشت بخارا و عراق و اجمیر کون سی کشت پہ برسا نہیں جھالا تیرا سارے کل فیضان تے حضور شہنشاہ بغداد دا تو میرے آقا دا لعاب دہن جناب امام علی مقام آپ نو گھٹی دے اندر سرکار نے عطا فرمایا اور کسی نے کیا خوبہ کیا کہ نہ پوچھ کیسے کوئی شاہ مشرقین بنا نہ پوچھ کیسے کوئی شاہ مشرقین بنا
بشر کا ناز نبوت کا نور عین بنا. توجہ میرے بال رکھنا. بشر کا ناز نبوت کا نور عین بنا. علی کا خون لعاب رسول شیر بطول. ملے یہ تین عناصر تو پھر حسین بنا. سبحان سبحان. کیا بات. علی کا خون لعاب رسول شیر بطول. ملے یہ تین عناصر تو پھر حسین بنا. اور کسی کے زانوے اقدس پہ گر ہو وقت غروب. مولا علی دی جھولی میرے آقا دا سر انور. میرے امام نے فرمایا مولا علی نے واری تیری نیند پر نماز وہ بھی عصر جو سب سے اعلیٰ خطر کی ہے. نماز رہ گئی لیکن مولا کائنات میرے آقا دی اطاعت فرما رہے تے انعام کی ملیا. کسی کے زانوے اقدس پہ گر ہو وقت غروب. نبی کا سر تو شاہ مشرقین بنتا ہے. امامت اور ولایت کو شیر زہرا میں جسے ملا کے پلا دے حسین بنتا ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. اچھا میں نے ایک گل دسا. تحصیل بنا ضلع چنیوٹ ماشاءاللہ تواڈے ذوق تو پتہ لگ رہا تسی علماء نو سن دے رہندے. قرآن کریم دا ایک حکم اکثر علماء بیان کر دیں میں بھی کرداں علماء خطبہ کو تسی سن دے ہو. قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربہ. نبی پاک علیہ السلام نے رب حکم دیتا محبوب فرماؤ میں تبلیغ رسالت تے کوئی اجر نہیں لینا الا المودۃ فی القربہ مگر اپنے قریبیاں دی اقربا دی مودت. میں نے یہ دسو اے حکم اللہ دا نازل توڑے تے میرے آقا کریم علیہ السلام تے کلام ہویا. ہون تسی سن رہے ہو چلو میں بیان کر دیتا. سیالوی صاحب کو کسی سنیا, کسی قبلہ رضوی صاحب کو سنیا, شیراز صاحب رضوی صاحب کو کسی سنیا, دیگر علماء کو سنیا, کسی ذاکر کو سنیا, کسی مجتہد کو سنیا, کسی مدرس کو سنیا, کسی حافظ کو قاری کو. میرا خیال ہے کوئی جڑا اپنے آپ نو مسلمان آکھدا ہے نا وہ ادم انکاری نہیں نا. تے بات میں نے یہ دسو جنہ آج مولویاں کو سنیا, حافظاں قاریاں کو سنیا, کسی آپ پڑھیا وہ انکاری نہیں. تے جنہ صحابہ نے سنیا ہی انہاں کو جنہ تے کلام نازل ہو. بھئی کوئی اندازہ لا سکتا بھی وہ کتنی مودت کر دے ہوں. آج لوگ میں نے دسو کہ جس کا آنچل نہ دیکھا مہو میر نے, بھئی سیدہ طیبہ طاہرہ ملکہ فردوس بری انہاں دا آنچل نہ سورج ویکھدا نہ چاند, تے جے او نبی پاک علیہ السلام نال مشابہت رکھ دیاں اٹھن بیٹھن وچ, کھان پین وچ, بولن وچ, جے او مشابہت رکھ دیاں اے اندر دی گل ساڈے تک کیویں آئی؟ جس کا آنچل نہ دیکھا ماحول مہر نے ساڈے تک گل کیویں پہنچی؟ تے پھر اگو جواب یہ آئے گا صدیق باپ دی صدیقہ بیٹی مومنہ دی ماں. یہ دیتے بولنا ہی صرف مومن ہے کیونکہ جدو ماں دی گل آئے تے پھر مومن ہی بولے گا نا. مومنہ دی ماں صدیق باپ دی صدیقہ بیٹی یہ گل دسی. ہن بندہ گل مان لوے تے صدیقہ نو نہ منے اس تو بڑا منافق کیڑا ہے؟ کیوں جی دیکھو نا تسی علماء کو سن دے ہو کہ جتھے نبی پاک علیہ السلام دا مزار پر انوار ہے او جگہ اللہ دے عرش تو بھی آلہ, بیت اللہ تو بھی وہ جگہ افضل جتھے حضور علیہ السلام دا روزہ مبارک ہے. پتہ نا تو انہوں
جتھے نبی پاک تے قدم لگ جانا تے سرکار فرماندے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ تے جڑی جگہ ایک محدود وقت لئی قدماں دے بوسے لوے او جنت دا باغ ہے تے جتھے 1400 سال تو مصطفیٰ آرام فرمائے اوتے بدرجہ اولا جنت دا باغ ہے تے پھر اچھا وہ جنت دا باغ مان لیا سارے مان لیا کوئی انکاری نہیں تے او جنت دے باغ وچ نال ہور کون کون جناب ابو بکر صدیق خلیفہ بلا فاصل افضل البشر بعد الانبیاء بالتحقیق حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اٹھے جناب حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اٹھے تے وقت دسو جڑے آج بھی جنت چین جڑے آج بھی جنت اور کل شیئن یرجو الى اصلہ ہر شے اپنے اصل وال لوٹتی یعنی جتھوں دی مٹی اٹھائی گئی جتھوں خمیر لیا گیا اتھے دفن ہویا تے پتہ اے لگا جتھوں تیرے تے میرے نبی دا خمیر لیا گیا ابو بکر صدیق دا بھی اتھوں لیا گیا جتھوں مصطفیٰ کریم دا خمیر لیا گیا جناب عمر دا بھی اتھوں لیا گیا حضرت مفتی صاحب تشریف فرمان دیگر علماء انہاں کل دعا لین واسطے ایک جملہ عرض کرانگا جن نبی پاک دا خمیر آلہ ہے تو وقت ابو بکر دا خمیر بھی آلہ بولو سارے سنی بان کے ابو بکر دا خمیر بھی آلہ عمر دا خمیر بھی آلہ جے ابو بکر و عمر دا خمیر اتنا آلہ ہے دوماں دا ضمیر کتنا آلہ ہے گا سبحان بھائی جس صدیق اکبر نو اہلیہ محترمہ حلوہ بنا کے پیش کرے تے آپ دا دور خلافت ہے حلوہ کھان تو پہلے پوچھن بنایا کینجی میٹیریل کتھو لے آئے تے جناب آپ دی اہلیہ محترمہ عرض کر دیا جڑا بیت المال چو خلیفہ ہون دی حیثیت نال ساڈا آٹا مقرر ہے اودے چو روزانہ میں اتنا کٹ لیندی سا آج اتنا ہو گیا کہ میں حلوہ بنا کے تو پیش کر دیتا آپ رو پہ فرمایا قوم دا ایک چٹکی آٹا فالتو آندہ رہا تو میں دسی ہی نہیں حلوہ بیت المال جمع کرایا اور حکم دیتا کہ آج تو بعد اتنا آٹا میرے گھر گھٹ بھیجنا تے مزید میں نگرانی کر سا جڑا فالتو اسی واپس جمع کرا سا میں نو دسو بھائی 249 لے ہو جڑا قوم دا ایک چٹکی آٹا نہیں کھاندہ مصطفیٰ دی شہزادی دا حق کھا سکتا ہے بھائی جس اپنے گھر سوئی بھی نہ چھڑی ہوئے ہوائی گلہ تے اسی یقین نہیں کر دے ساڑھے نال گل کرنی مستند کرنی بھائی کوئی صدیق اکبر دی حیات طیبہ وچ ثابت کر دے تقریباً 2.5 سال آپ دا دور خلافت ہے فدق دی ایک کھجور بھی آپ نے گھر استعمال کی تھی ساڑھا چیلنج صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ فرق جے اس دی غلامی اندر آیا ہوئے ثبوت دے وہ فدق دا پیسہ جے ذات اپنی تے لایا ہوئے ثبوت دے وہ رفیق کے ہجرت دا کوئی دشمن عقل تو اے گل منا نہیں سکدا نبی دے نا تو جو گھر لٹاوے او باغ زہرہ دا کھا نہیں سکدا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ اے مسجد دا کی نہ ہے جامع مسجد گلزار مدینہ اے شہر دے وچ نہیں ایک پنڈ چے دیہات چے تے ایتھوں کوئی بندہ لگے وضع قطع جبہ کبہ ہوئے نماز دا ٹائم ہوئے تے او جنابے والا لوگ آکھن جی حضرت صاحب تشریف لے آئے عمران سیالوی صاحب جماعت انہوں قرآن دیو تے سیالوی صاحب پوچھ سن پہلے حضرت دا تعارف کراؤ ہین کہوں اے جی حضرت صاحب سرگودے نالے نہ دا تعلق ہے اچھا کتھے پڑھے نے سرگودے جی قاضی صاحب والے مدرسے ٹھیک ہے بیت کتھے بیت مثال دے طور تے بیت جناب سیال شریف ہے اچھا ساریاں گلنا پوچھ کے یہ پھر میں نو فون کر سن اے بندہ اے نائیں تو اڈے مدرسے پڑھے ہیں عقیدے دا ٹھیک ہے واقعی سیال شریف والے اندر مرید ہے ساری تحقیق کر کے 249 دی مسجد دے مسلح تے عمران سیالوی صاحب تاں چڑھن دے سن بھئی توڑی مسجد دے مسلح دے ہوتے کوئی بد عقیدہ نہیں چڑھ سکدا تے میرے نبی دے مسلح دے بارے تیرا کی خیال ہے
نبی پاک علیہ السلام دے ہوندے 17 نمازاں جس اس مسلح تے پڑھائیاں ہون تے سرکار پھر آخری وقت بار بار حکم دیتا ہے مرو ابا بکر فلیسلی بالناس، ابو بکر نو آکھو لوگاں نو نماز پڑھائے. اور اسی وجہ تو اچھا ایک تو میں روایت سنا ہوا سنی دا کلیجہ ٹھر جا سی کوئی اور ہویا تے سڑ جا سی تے ساڑ کے بیار کرن دی چاسی وکھری. میں کو کسی دا نہ لیا بس پھر ٹھیک انجوائے کرو سبحان اللہ کا. اور راوی سنے آئے ذرا حضرت امام جعفر صادق فرماندے مینوں یہ گل میرے باپ امام باقر نے دسی. امام باقر فرماندے مینوں یہ گل میرے والد امام زین العابدین نے دسی. امام زین العابدین فرماندے مینوں یہ گل میرے ابا جان امام حسین نے دسی. کی گل کہ جدو ساڈی دادی جان جناب سیدہ پاک دا وصال ہویا نا تے جنازے دیاں صفاں تیار ہیں تے علامہ طبری اس روایت کو نقل کر رہے ہیں امام جعفر صادق تو روایت کر رہے ہیں کہ جس وقت صفاں تیار ہویاں جناب ابو بکر صدیق تشریف لے آئے، جناب فاروق اعظم تشریف لے آئے، جناب عثمان غنی تشریف لے آئے، جناب عبد الرحمن ابن عوف تشریف لے آئے. حضرت علی نو پتہ لگا آپ مصلی امامت تے شیخین کریمین دیگر صحابہ نو ویکھیا نہ تے پیچھے ہٹے تے دوروں ہی جناب ابو بکر صدیق نے فرمایا تقدم یا علی، علی اگے رہے تے مولا علی چپ رہے. جدو صدیق اکبر قریب آئے نا تے بات تو نب کیا کہ تقدم یا ابا بکر. ایک کیویں ہو سکتا ہے جنوں نبی اگے کھلا رہے علی انہوں اپنے پیچھے کھلا رہے. اور پھر 4 تکبیراں نال 5 نال نہیں تے گواہی بھی گھر دی. امام جعفر صادق جعفری نہیں جعفر صادق او فرماندن 4 تکبیراں نال صدیق اکبر نے ساڑی دادی جان دی نماز جنازہ دی امامت فرمائی. یہ بندہ جنازے دشمنہ کو لو پڑھواندا ہے اصلی تو انہوں پتہ ہی نہیں. یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت. تسی سنیا کو لو سنو اللہ دی قسم ہے جمیں دا ساڑا مسئلہ کہ اسی کسی دے بے ادب نہیں ہیں. نبی پاک علیہ السلام دی ہر نسبت دا سانو حیا بھی ہے احترام بھی ہے پیار بھی ہے. ہر نسبت دا احترام ہے ساڑے دل اندر. اتنا خوبصورت عقیدہ کسی دا نہیں. آج تک اسی آدھے ہیں اسی امام ابو حنیفہ دے مقلد ہیں، کچھ لوگ آدھے ہیں اسی امام جعفر صادق دے مقلد ہیں، جبکہ امام ابو حنیفہ امام جعفر صادق دے شاگرد نے اور اوہی تعلیمات نے کہ جنہاں نو لے کے امام صاحب اگے چلے. تاہم چلو میں اس بحث اچ نہیں پھیندا، میں صرف اتنا پوچھدا بھئی اے تے دسو کہ امام جعفر صادق صاحب دے والد صاحب نو تسی جان دے ہو. اگے میں عرض کر بھی دیتا باقر پاک انہاں دے والد امام زین العابدین علی اوسط المعروف زین العابدین، انہاں دے والد امام حسین، انہاں دے والد مولا علی. بس کسی نو یہ بھی پوچھو بھی امام جعفر صادق صاحب دی والدہ دا کی نہ آئی شاید 10 بھی دے سن بھئی حضرت ام فروہ انہوں کو تھوڑ جا اتے ٹور بھئی انہوں دے والد کون آن. یہ ایسا تو انہوں سنیا دسنا ہے تے بات اس گلتے بھی سنی ٹھر جائے گا. بھئی امام جعفر صادق دی والدہ دا نام ام فروہ، انہوں دے والد دا نام قاسم تے قاسم دے والد دا نام محمد تے محمد دے والد دا نام ابو بکر صدیق. امام جعفر صادق نواسہ ہی صدیق اکبر دا. میرے نانکے دے بارے کو غلط گل کرے میں برداشت نہ کرا تے امام جعفر صادق برداشت کر سن. اچھا ایک مسئلہ تو اڑے کل میں پوچھ لما آگے سارے میں دسن ایک تو سی دسو چپ تو سی یہ نہیں کر گئے بلائے بھئی آگئی جان شکنجے ہیں. دل تے انجے جڑے بندے بالکل چپ بیٹھے انہوں کو میں دعائے قنوت سنا تے جڑے سبحان اللہ کھنوں میں موقع دے دیں بھئی یاد کر لو. بھئی یہ دسو امام علی مقام دے شہزادے شہید ہوئے کربلائی حضرت علی اکبر حضرت علی اصغر تے علی اوسط امام زین العابدین انہاں بھی اجازت منگی سی کہ میں نو جان دیو میں بھی لڑنا. فرمایا نہیں تیرے تو میری نسل چل سی. یہ میرے امام دا تصرف ہے یہ غوث اعظم دا تصرف ہے کہ ہاتھ دی ہتھیلی نو کل کائنات کو انج ویکھ دیں جویں ہتھیلی تے رائی دا دانا ویکھیا جاندا ہے تے جے نسل حسین دا مقام اصل حسین دا کی مقام ہے. یہ میرے امام دا تصرف ہے. امام صاحب فرمایا نہ پتر تیرے تو نسل چلنی. علی اکبر تو کیوں نہیں، علی اصغر تو کیوں نہیں.
اے امام زین العابدین تو کیوں ادی وجہ ہے وے امام پاک دی زوجہ محترمہ ام لیلہ انہ دے شکم وچوں علی اکبر، حضرت ام رباب دے شکم وچوں علی اصغر، تے جناب حضرت شاربانو وچوں نے امام زین العابدین۔ اے شاربانو وچوں جمعہ پتر اس تو چھڑیا کیونکہ شاربانو حضرت عمر دے دور جدو ایران فتح ہویا تے ایک قیدی بن کے آئیاں تے حضرت عمر نے مشاورت کی تھی کہ شہزادی آئیے نوشیروان دی پوتی ادھا نکاح کدے نال کریے تے مختلف آراء ملیاں۔ آپ نے فرمایا جے میں نو پوچھو اے ایران دی شہزادی تے حسین مدینے دا شہزادی ادھا نکاح حسین نال نہ کریے، سارے آکے تسی تے حق ادا کر دیتا۔ بالکل جناب شاربانو دا نکاح امام علی مقام نال حضرت عمر نے آپ پڑھیا تے میرے امام بھی اس بیوی چو جمعہ پتر اپنی نسل واسطے چھڑیا تاکہ قیامت تک جڑا اصلی تے نسلی حسینی سید ہوئے۔ نکاح وال ویکھے عمر ابن خطاب نظر آئے، نسب وال ویکھے علی شیر خدا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثی۔ اس واسطے میں آکھدا ہوں کہ مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے۔ او بھائی سنیو، خرچہ سنیاں دا، سٹیج سنیاں دا، عقیدہ بھی سنیاں دا، ذرا ہاتھ کھڑا کر کے آکھنا کیا بات ہے، بس اتنی ڈیوٹی تو آڈی۔ مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے۔ ایک باری بتا کو یار غار نبی تیری، تو نے سب کچھ لٹایا نبی کے لیے، جان سارے نبی تیری۔ ابرام دے آلے ذرا کو یار غار نبی تیری کیا بات ہے۔ اور ذرا سنیا سجے کھبے بھی ویکھی، میں اگلا شعر پڑھن لگا، نال چیک کری تیرے پڑوس وچ کون بیٹھا ہے کہ جیسے نبیوں میں آلہ میرے مصطفیٰ ہے، صحابہ میں اونچا تیرا مرتبہ۔ ایک باری پھر سننا، عقیدے دی گل شعر وچ کر رہے ہیں کہ جیسے نبیوں میں آلہ میرے مصطفیٰ ہے، صحابہ میں اونچا تیرا مرتبہ۔ میرے در ویکھنا، تو مولا علی کا بھی ہے پیشوا، غم گسارے نبی تیری کیا بات ہے۔ چارے یار نبی دے عاشق، چارے یار نبی دے عاشق، نہیں کوئی چاراں ورگا، نہ کوئی آیا نہ کوئی آنا، نہ جان نثارا ورگا، نہ کوئی دھرتی پیدا کیتا، نہ وفادارا ورگا، اعظم شان صدیق کی آنکھا، ایکو یار ہزارہ ورگا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ انہا ہستیاں تو ود کے نبی دی آل دا مقام کون سمجھ سکدا ہے، انہا دی محبت کون سمجھ سکدا ہے۔ جناب صدیق اکبر نے فرمایا، بخاری دی حدیث دا مفہوم، آپ نے فرمایا مینوں اللہ دی قسم ہے، مینوں اتنی اپنی قرابت عزیز نہیں جتنی مصطفیٰ دی قرابت عزیز ہے۔
اور جناب سیدنا فاروق اعظم منبر تے جلوہ افروز شہزادیاں آکے پوچھیا اے امیر المومنین اے اوئی منبر ہے جدے تے ساڑھے نانا بیٹھتے سن جناب عمر ابن خطاب سر تو پگلا کے فرمایا اور نبی دے پترو اے صرف منبر تو آڑے نانے دا نہیں ہے بلکہ عمر دا ایک اقوال اگایا خدائے صدقہ تو آڑے نانے دا اتنی محبت کرن والیاں اے ہستیاں جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ ایک مقام تو گزر رہے امام علی مقام امام حسین ایک درخت تھلے آرام فرمائے میرے نبی دے بزرگ صحابی جناب ابو ہریرہ جدو بے کیا مجمع لگ گئے پوچھیا اے تھے کونے صحابہ کرام دسیا حسین ابن علی آرام کر رہے جناب ابو ہریرہ سواری تو تھلے اترے صحابہ کرام جگہ دین لگے آپ نے فرمایا اپنی جگہ تے رہو شہزادہ لیٹے شہزادے دیاں اکھاں بند امام علی مقام آرام فرما رہے جناب ابو ہریرہ پیران بل آکے بہ گئے تے نظر پئی شہزادے دے پیران تے مٹی لگی ہے حضرت ابو ہریرہ اپنا رومال اتاریا پیران دی مٹی جھاڑنی شروع کی تھی شہزادے جدو محسوس کیتا اکھاں کھولیاں بزرگ صحابی قدمہ وچ ویکھیا جدی تربیت زہرا کیتی ہوئے مرتضی کیتی ہوئے صحابہ دا ادب دسیا ہوئے تے شہزادے نے پیر پیچھے کر لے آکھن لگے بابا جی کی پہ کر دے ہو آپ نے فرمایا اے حسین میں نو روکنا میں محمد دی غلامی دا حق ادا پیا کر دا آپ نے فرمایا اے حسین جڑی تیری قدر و منزلت ہے تیرا مقام ہے اگر اے ساریاں نو پتہ چل جائے جو میں جاندہ تیرا اے پیر زمین تے لگڑی نہ دے اے نبی دا صحابی دس رہے کہ حسین دا مقام اور مرتبہ جناب ابو ہریرہ فرمان دیں میں کئی مرتبہ دیکھیا سرکار حسین دے لعاب آپ چوس دیں اپنا لعاب حسین دے اندر داخل فرمان دیں ایک دن سرکار ایک گلی چو گزرے چھوٹے چھوٹے بچے کھیل رہے آقا کریم دی ایک بچے تے نظر پئی سرکار اس بچے نو چکیا سینے لایا متھا چمیا صحابہ نے عرض کی تھی آقا اے بچہ کون ہے ادھے نال کمال شفقت سرکار فرمایا اے بچہ کل میں حسین نال کھیڑ دیا ویکھیا ہے وہ صرف کھیڑ نہیں سی رہا جتے حسین پیر رکھ دا سی اے مٹی چاکے چمکے اکھاں تے لاندا سی اس حسین نال پیار کیتا حسین دے نانے اے دے نال پیار کیتا سبحان اللہ اور میرے آقا کریم حضرت اسامہ بن زید فرمان دیں ذوق آ رہا تو سبحان اللہ بھی آکھی جاؤ سبحان حضرت اسامہ بن زید فرمان دیں ایک دن میں اپنی کسی حاجت لئی آقا دی بارگاہ وچ آیا سرکار تو ماں شہزادیاں نو چکے ہیں اللہ دی بارگاہ وچ عرض کر رہے اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما اے پاک پروردگار میں نو اینا دوواں نال پیارے یا اللہ تو بھی اینا نال پیار کر تے جیڑا جیڑا اینا نال پیار کرے مولا تو او دے نال بھی پیار کر سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اکھ دی ٹھنڈک دل دے چین سبحان اللہ امام طبرانی ایک روایت نقل کر دیں کہ نبی پاک علیہ السلام عصر دی امامت فرما رہے ہیں اسی پچھے صحابہ کرام فرمان دیں عبداللہ ابن عباس راوی فرمان دیں کہ اسی پچھے نماز پڑھ رہے ہیں آخری قادہ حضور علیہ السلام تشریف فرمان شہزادے تشریف لے آئے چھوٹیاں عمران ایک شہزادہ سجے موڑے تے چڑھ بیٹھا ایک کھبے پہ نماز ہو رہی نماز جاری ہے سلام پھریا حضور دو منو جھولی چ بال ہے
تے ایدی وضاحت نہیں دیتی نماز ہوئی یا نہیں. میں امامت کرا رہا ہوں، میرا پتر کانڈ تے بہ جائے موڑے تے بہ جائے، میں نے سب تو پہلے مقتدیاں دی فکر ہو، کیونکہ ساڑیاں اڈیاں تے بھی نظر ہوندی تھی، انگوٹھیاں تے بھی نظر ہوندی، اپنا بھامے پورا پیر چاہ کے رکھنا دے امام کا پورا نہیں لگ رہا ہے جی. اے سرگودے دی گل ہے، ادھر دی نہیں. ادھر میرے وال توجہ ذرا کرو بھئی، اسی واقعات بڑا سنانے ہیں. بھئی حضرت ہور حسین پیچھے ایک پڑی تے جان بھی دے گیا، تے تسی جس امام پیچھے 25 سال پڑھو وہ توڑا محلدار بھی نہیں بندا. ہر گل تے اختلاف ہوندہ ہے. ہاں جی شادی آگی کی پکائیے، کوئی آدھا مرغا پکاؤ، کوئی آدھا کٹا پکاؤ، ادھے تے بھی اختلاف. الیکشن آ گیا وقت بھی اختلاف، ہر معاملے چ اختلاف. اتفاق کدو ہوندہ جدو مولوی نو کڈنا. یہ بھی گل سرگودے دی اتھو دی نہیں، تسی ڈھلے پہ جاندے. اچھا اجماع ہے اس معاملے ماشاء. توجہ نال میری گل سنی بھئی، میں جماعت کرا رہا ہوں، میں وضاحت دے آنگا بھئی اس نماز دا کی حکم. حضرت قبلہ رضوی صاحب ہون، سیالوی صاحب ہون، شراز صاحب ہون، دیگر علماء اسانو وضاحت دینی پے گی. کیوں؟ کیونکہ اسی شریعت دے تابع ہیں. میرے نبی اس واسطے وضاحت نہیں کی تیاں، میرا نبی شریعت دے تابع نہیں، شریعت مصطفیٰ دے تابع. ان حدیث پاک لمبی میں شارٹ کر رہے ہیں، اپنے موضوع دے مطابق عرض کر رہے ہیں. آخری حصہ کہ ابن عباس فرمان دیں آقا دو میں شہزادیاں نو جھولی چ بٹھایا. پوری گل سننی جے توجہ نال، ادھے وچ ایک مسئلہ بھی حل ہونا ہے. اس حدیث پاک ہے نبی پاک فرمایا لوگو اے حسن تے حسین جدہما فی الجنہ، انہا دوواں دا نانا جنتی، و ابوہما فی الجنہ و امہما فی الجنہ، انہا دے ماں باپ جنتی، و امہما فی الجنہ، انہا دا چاچا جنتی، و امتہما فی الجنہ، انہا دی پھپی جنتی، و خالاتہما فی الجنہ. آقا کریم فرمایا انہا دیاں تریوے ماسیاں بھی جنتی. اور جڑے نبی پاک دیاں باقی بیٹیاں نہیں مندے انہاں واسطے سرکار کی فرما رہے انہاں دیاں تریوے ماسیاں زینب رقیہ ام کلثوم بھی جنتی، وہما فی الجنہ اے دوویں آپ جنتی، ومن احبہما فی الجنہ جیڑا جیڑا انہاں نال پیار کرے گا آقا نے فرمایا او بھی جنتی ہے. سبحان اللہ. ایک حدیث پاک اور دو ہو گئیاں، تیسری بھی سنو. سرکار شہزادیاں نو لے کے بیٹھے جامع ترمذی دے اندر حدیث، مسند احمد بن حنبل دے اندر حدیث. آقا کریم نے فرمایا من احبنی و احب ہذینی، جیڑا میرے نال محبت کرے گا میرے انہاں دوواں شہزادیاں نال محبت کرے گا، و اباہما و امہما جیڑا انہاں دے ماں باپ نال محبت کرے گا لبے گا کی کانا معی فی درجاتی یوم القیامہ. آقا کریم نے فرمایا او جنت وچ میرے درجے تے میرے نام. خواہ یہ میری فراست ہے کہ نادانی ہے، حب اولاد علی شرط مسلمانی ہے. ایک حدیث اور سن لو، آنکھو سبحان اللہ. آقا کریم شہزادے حسین نو چکے ہیں، صرف امام علی مقام لئی الفاظ اللہم انی احبہ فاحبہ، مولا میں نو ایدے نال محبت تو بھی محبت فرما، واحب من یحبہ جیڑا اس شہزادے نال محبت کرے او دے نال بھی محبت فرما. اے سرکار فرمایا اور پھر فرمایا احب اللہ، اے الگ حدیث احب اللہ من احب حسینہ، جیڑا حسین نال محبت کرے گا میرا اللہ او دے نال محبت کرے گا.
اس واسطے پیر صاحب فرماندے کہ یا حسین ابن علی جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا۔ انہاں دی محبت بخشش دی علامت، انہاں دی محبت جنتی ہون دا سبب۔ ہن اگر کوئی آکھے ٹھیک ہے مولوی صاحب گلاں تے بڑیاں کر دتیاں، ہن ذرا اے بھی دس کہ امام کربلا گئے صحابہ ساتھ کیوں نہ دیتا؟ تے میں پوچھاں گا کوئی ثابت کرے، چلو کسی کمزور تاریخ جو ثابت کرے۔ میرا امام مدینہ پاک تو مکہ پاک تک، مکہ پاک تو کربلا تک پورے سفر میں میرے امام نے کدرے آکھیا ہوئے اوے میں لڑن چلیا میرا ساتھ دیو، ایک کوئی ثابت نہیں کر سکتا۔ میرے والد صاحب فرماندے سن اگر حسین لڑن جاندہ تے لشکر لے کے جاندہ، اصغر لے کے نہ جاندہ۔ حسین تے لڑن دی نیت نال نہیں گئے، جڑا لڑن جائے او قرآن پاک نہیں لے کے جاندہ، جڑا لڑن جائے او پردہ دار بیبیاں نہیں لے کے جاندہ۔ اوے حسین تے 4 مہینے مکے رہے، امامت حسین پاک نے کروائی، صحابہ حسین پاک تے پیچھے نمازاں پڑھیاں۔ جدو کوفیاں خط لکھے امام پاک نے تیاری کی تھی، صحابہ کرام مشورہ دیتا کہ نانا تسی جان دے ہو کوفی بڑے بے وفا، تواڈے والد صاحب تواڈے بھائی نال انہاں کی کیتا، ہمیشہ بے وفائی کی تھی۔ امام پاک نے عذر پیش فرمایا کہ اگر کوفیاں یزید دی بیعت کر لئی کل قیامت والے دن اللہ پوچھے گا اوے کوفیو یزید دی بیعت کیوں کی تھی؟ تے او آکھن گے اساں حق دے امام نو بلایا، اے تے کعبے دے سائے وچ بیٹھے رہے، اے تے آئے ہی نہیں، میں رب دی بارگاہ وچ کی عذر پیش کراں گا؟ ایک آپ نے عذر اے پیش فرمایا، دوسرا آپ نے فرمایا کہ میں اپنے ابا جان مولا علی کولو سنیا کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ ان قریب ایک دمبے دی صورت وچ مکے دی عظمت پامال کیتی جائے گی، میں نہیں چاہتا کدرے او دمبا میں نہ بن جاواں۔ پھر صحابہ نے مشورہ دیتا پھر انج کرو آپ نہ جاؤ، ساڈے چو کسی نو بھیجو۔ مشورہ کون دے رہا ہے؟ حضور علیہ السلام دے صحابہ، بھئی آپ نہ جاؤ ساڈے چو کسی نو بھیجو۔ امام علی مقام مشورہ من لیا، آپ نے فرمایا پھر میں صحابی نو نہیں بھیجنا، کنفیوز نہیں ہونا، گل پوری سننی۔ فرمایا میں چاچے دا پتر بھیجنا ہے۔ امام پاک انج کیوں؟ فرمایا چونکہ فیصلہ تے ہو گیا، بچپن ہی خبرہ مل گیا حسین کربلا شہید ہوئے گا، تے جی میں امام مسلم خط لکھ کے بلایا، اگر کسی صحابی نو گھلیا ہوندہ او خط لکھ کے بلاندہ تے لوگاں آکھنا صحابہ بلا کے خط لکھ کے مرا دیتا نبی دا شہزادہ، اے بھی میرے امام دا تصرف ہے، پتریر بھیج کے نانے دے صحابہ دی عزت نو محفوظ کر لے بھئی تاکہ اسلام دا بھی تحفظ ہوئے تے نانا جان دے صحابہ دی عزت دا بھی تحفظ ہوئے۔ جلدی سمجھ آگیا؟ اس واسطے بھی کوئی کمینہ حضور دے صحابہ دی عزت تے انگلی نہ چھوڑے، چاچے دا پتر بھیجیا۔ امام مسلم گئے، حضرت شیخ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نال انہوں نے 2 بچے بھی سن محمد اور ابراہیم۔ تاہم آپ تشریف لے گئے تے اتھے مختلف اقوال دے مطابق 40,000 18,000 لوگوں نے بیعت کی تھی۔ پچھلے دن ایک پوسٹ لگی آئی 18,000 عالمہ نے حسین دے قتل دا فتوہ دیتا، کتھو دے جانے کوفے دے۔ میں کہا میں نو یہ دسو پاکستان دی 5 کروڑ آبادی ہے، اجے تک 18,000 اتھینٹک مفتی تے پاکستان ہی نہیں تھے، ایڈے مفتی ہو دو کوفے کتھو آ گئے؟ جانے جی توڑے بزرگاں آکھیا، میں کہا کیڑے بزرگاں؟ جانے جی سلطان صاحب، میں کہا کتھے؟ ادجو نہ آکھیا 18,000 جو عالم آہا اگے حسین دے مردہ ہوں۔ میں کہا یہی گل ہے نا، پڑھیا ہوئے آتے تن عالم تے عالم دا فرق پتا ہوئے آ، کیسے جائل لوگ ہیں؟
وہ جڑی تعداد ہے نا، دیکھو نا تسی ماشاءاللہ مسجد بھری ہوئی تے ساڑھے پنجابی سرگودے دی پنجابی چاہ دن، پتہ نہیں اس پنجابی چاہ دن، یعنی بڑا ملک جمع آدن تے ملک دی پوری 5 کروڑ آبادی ہے، 200 400 500 ہزار ایک بندہ کے ملک اکٹھا ایک پنجابی وچ عام فہم جملہ بولیا جاتا ہے۔ سلطان صاحب نے اسی بولی دے اندر آکھیا 18,000 جو عالم اگے حسین دے مردہ ہو جنہ بیعت کر کے بے وفائی کی تھی۔ ہن میں ایدی تفصیل اچ نہیں جانا کیونکہ میں ٹر جانا ہے تے میں تواڈے واسطے کوئی ٹینشن نہیں بنانا چاہتا، میں گلاں سرگودے کر لاں بھئی وہ مکرن والے کون ہیں، پھرن والے کون ہیں۔ تاہم امام علی مقام امام مسلم نو بھیجیا، لوگاں بیعت کی تھی، جدو بیعت جوک در جوک ہوئی آپ خط لکھ دیتا کہ تشریف لے آؤ، حالات ٹھیک نے، پچھو حالات بدل گیا، امام مسلم نو شہید کر دیتا گیا، بچیاں نو شہید کر دیتا گیا، اور کوفے دے چوک اچ امام مسلم دا سر لٹکایا گیا، لوگاں نو آکھیا گیا جڑا حسین دا ساتھ دے گا او دے نال اے ہوئے گا۔ ادھروں امام علی مقام ٹرے ہوئے، ادھروں قافلہ مکے جا رہے ہیں، ادھر وچ فرزدق شاعر ہے، رستے دے اندر امام علی مقام نال ملاقات ہوگی، اس آکھیا کتے چلے ہو؟ فرمایا کربلا کوفہ جا رہے ہیں۔ انہاں کہ اتھے نہ جانا، حالات ٹھیک نہیں۔ فرمایا نہیں نہیں، میرے پتریر چاچے دے پتر امام مسلم اتھے گئے، انہاں میں نو خط لکھیں، حالات تے ٹھیک نے۔ انہاں کہ جناب حالات بگڑ گئے، اگر جھوٹ بولا تے پھر نواسہ رسول دے سامنے جھوٹ نہیں بول سکتا، جے سچ بولا تے پھر سنن دا حوصلہ رکھو۔ آپ نے فرمایا تو سچ بیان کر۔ آکھن لگے کہ جس مسلم دی تسی گل کر رہے ہو میں اس مسلم دا سر کوفے دے چوک وچ لٹکیاں ویکھ کے آیا۔ امام پاک نے جدو خبر سنی انا للہ پڑھ کے آکھیا مولا تیرا شکر ہے کہ اس میرے بھرا دا سر لٹکیاں ویکھیا، ظالم اگے جھکیاں نہیں ویکھیا۔ پورے حوصلے اور جرت دے نال امام تشریف لے گئے۔ بات لوگ آدھیں جی اگر نبی اور علی کچھ کر سکتے تو پھر بیٹے کی تقدیر بدلتے، دعا کرتے۔ میں کبھی تینوں کنے آکے حضور دعا نہیں کی تھی؟ جدو شہادت دی خبر ملی سرکار دعا کی تھی، آکے کیڑی دعا؟ مولوی دس دے کیوں نہیں؟ میں کہا مولوی دس دیں تسی سن دے نہیں۔ آکے وقت دسو، میں کہا اللہم آت الحسین صبرم و اجرا۔ نبی پاک علیہ السلام دعا کی تھی مولا میرے حسین نو صبر بھی دینی، ادھے کیتے دا اینو اجر بھی دینی، تے اگر اے صبر آلے لفظ نو سامنے رکھ تے پھر حسین دا کردار کربلا اچ ویکھ، جدے سامنے بھانجیاں دیا گردنہ کٹ جان، جدے سامنے بھراواں نو قربان ہوندیاں ویکھے اور بدن دے ٹکڑے ہو جان، بھتیجیاں دیاں لاشاں پیاں ہون، 18 سال دا علی اکبر اور 6 مہینے دا علی اصغر ہتھاں تے قربان ہو جائے تے متھے تے وٹ نہ آئے، پیچھے مصطفیٰ دی دعائے اور پھر نال اجر۔ ہر کوئی اجر کماندہ عمل تو بعد، نماز پڑھ اجر ملسی، زکاة دے اجر ملسی، حج کر اجر ملسی، ہر کوئی پہلے عمل کرسی وقت اجر ملسی۔ دنیا چ میرے نبی دی دعا دا صدقہ حسین ابن علی ہے، جس عمل بعد اچ کیتا جنتی جوانہ دا سردار پہلے۔ پھر ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ گھنٹے تو اتے ہو گئے 2 منٹ، ٹائم میں نو یاد ہے تے پھر ویکھ لو میری تواڈے نال محبت سمجھ لو، میں تاریخ لگ گئی جڑی تساں لئی سی، میں اگلی تاریخ جلسہ کر تے تسی سبحان اللہ وقت بھی نہیں آ۔ ہن گل میں مکاؤں ہاں، توجہ رکھیں، گل کتے پہنچی بھئی صبر اور اجر۔ جنت دی قیمت بھی تے رب قرآن بیان کی تھی، بھئی میں لواں گا جان اور مال پھر دے سا جنت، تے جے سجے جان تے مال دیتی نہیں جنتی جوانہ دا سردار ہے، تے بات میں نو کوئی آکے بھئی تینو ڈگری دینے ہیں بے شک امتحان اچ نہ بہت، میں نو کڑی لوڑ ہے محنت کرن دے، یہ تے میری گل ہے۔ لیکن حسین پاک نو میں تخیلات دی دنیا چ پوچھیا میرے امام اے جدو تسی جنتی جوانہ دے سردار بن گئے ہو تے جان بھی دیتی جے مال بھی دیتا جی، یہ پروسیس پورا کرن دی کی ضرورت پیش آئی؟ فرمایا کل نو کوئی کمینہ اینج نہ آکھے حسین سفارشی جنتی، اسا جنت دا پروسیس پورا کیتا تے مال بھی کنج دا دیتا۔ علماء تشریف فرمانے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، رب فرماندہ میری راہ چوش ہے دیو جڑی محبوب ہے، تے اسا محبوب کی سمجھیا مال، سرمایہ، سیمٹ، سریا، اٹھاں، ریت، بجری۔ اگر اے دی تفسیر جی میں حسین پیش کیتی یا سن، حسین آکھیا مولا
جے پیاری شے منگیا مینو علی اکبر پیارے مینو علی اصغر پیارے مینو اونو محمد پیارے نہیں مینو اپنے بھانجے بھتیجے بھرا پیارے اے سارے قربان کرانگا اپنی جان دیاں گا آپ تے جنتی پہلے یہ آکے مولا جان تے مال حسین دا لے لے جنت میرے نانے دی امت دے کھاتے چلے چھاڑ اور پھر اپنا سر کٹایا سر سجدے کٹ کے نیزے دی نوک تے بلند کیتا گیا یزیدیاں سمجھے عباس حسین دا سر تن تو جدا ہو گیا سا مار کا مار لیا سا جت گئے نہیں آج نا زندہ کدھر تے یزید کی تھے ختم جیڑا مولوی یزید دی وکالت کردہ تسی بیک لو وہ بھی نہیں آدھا میں یزیدی ہاں وہ بھی آدھا میں حسینی ہاں تے جڑے یزید دے وڈے طرفدار نے نا انہاں دے ٹبر وچ بھی کوئی یزیدی نہیں اتھے حسین علی بھی ہے حسین احمد بھی ہے علماء سمجھ گئے نے میں کتھوں بولے بھئی تسی کم از کم چلو کو پتر جمع نہ یزید رکھو نمونے دے طور تے ہی رکھ لو سانو بھی پتہ لگے بھئی یزید کتھوں جمع ہے ساڑھے سکو دے ایک مولوی انہیں چیلنج کیتا یہ اسا کیا میرا پتر جمع میں نہ یزید رکھاں گا جڑا یزید دا طرفدار ہے تو میرے والد صاحب اس وقت فرمایا سی پتر رب آکھا ہے کہ یزید بڑا گند کیتا اور دوجہ یزید نہیں جمدا اور بے اولاد ہی ہے جمی ہی نہیں رب پتر دیتا ہی نہیں اوترا وجہ کی ان نشانی اکا ہوا لبتر رب آکھا سونے تیرا دشمنی بے نشان ہوئے اے میلاد شریف دا مہینہ آگو آنا نا میں جمعے تے سرگو دے آکھا میں آکھا مولوی میلاد تو ڈک دا ہے ایدہ ابا بھی ڈک دا رہا ایدہ دادا بھی ڈک دا رہا ایدہ پردادا بھی ڈک دا رہا میں کہا میں میلاد منان واسطے لوگاں نو آدھا میلاد مناؤ میرے ابا جی بھی یاد رہے میرے دادا جی بھی یاد رہے پردادا جی بھی یاد رہے میں کہا اگو میرا پتر بھی آکھ رہے میرا بیٹا بھی ناتا پڑھ دا ہے میں کہا ویک لوے بھی میلاد سنا رہے تے اگو مولوی دا ہے ہی کوئی نہیں بات سنا ان نشانیہ کا ہو الابتر مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدھا تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرے بس میں گل ختم کر لگا امام پاک دا سر کٹ کے یزیدیاں سمجھیا اساں جت گئے لیکن حقیقت وچ یزیدیت ہار گئی میرا امام جت گیا باطل کی کمانیں ٹوٹ گئیں اور حق کا اساسہ جیت گیا اور وقت تو سب پڑھنا ہے بس تقریر میں ختم کرنی ہر بندے آکھنا جیت گیا اور یقیناً ہر مسلمان دا اے دعویٰ کہ حسین جتیا ہر بندے آکھنا ہے باطل کی کمانیں ٹوٹ گئیں اور حق کا اساسہ بولو بولو اور حق کا اساسہ جیت گیا باطل کی کمانیں ٹوٹ گئی اور حق کا اساسہ جیت گیا سب کوفے والے ہار گئے سرور کا نواسا جیت گیا سب کوفے والے ہار گئے سرور کا نواسا جیت گیا شبیر نے نوکے نیزہ پر قرآن سنا کے بتلایا اجدہ دھڑ کربلا سر شام دیاں بازارہ اندر اللہ دا کلام پڑھ رہا ہے تے آکھن والا آکھ رہا ہے کہ یاری یاری ہر کوئی آکھے یاری یاری ہر کوئی آکھے واہ حسین دی یاری نیزے تے قرآن سنایا واہ قرآن دے کاری سیخ دے اتے مکھن جمانا سیخ دے اتے مکھن جمانا ڈاڈیوں کھا کم میں بچڑے دے کے دین
بچانا میرے پیر حسین دا کم دھڑ کربلا وچ سر شام دیاں بازاراں اندر شبیر نے نوکے نیزہ پہ قرآن سنا کے بتلایا تم لاکھوں مارے گئے اور ایک پیاسا جیت گیا اور ایک پیاسا جیت گیا اور قیامت تک نہ زندہ حسین ابن علی دا زندہ یزید مٹ گیا یزید دا کردار مٹ گیا یزید دا مشن مٹ گیا آج بھی کردار زندہ میرے امام دا زندہ آج بھی افکار زندہ میرے امام دے زندہ آج بھی مشن زندہ میرے امام دا زندہ اور کوئی یزید نہیں آئے گا بلکہ لکھا ماما دی جھولیاں اندر اگر تو دیکھیں گا کوئی محمد حسین آئے گا کوئی غلام حسین آئے گا کوئی عذر حسین کوئی نظر حسین کوئی مظہر حسین کوئی محمد حسین اور کوئی خادم حسین آئے گا کوئی ممتاز حسین آئے گا باطل کی کمانیں ٹوٹ گئی اور حق کا اثاثہ جیت گیا سب کوفے والے ہار گئے سرور کا نواسا جیت گیا سرور کا نواسا جیت گیا قیامت تک نہ زندہ میرے امام دا زندہ کردار زندہ میرے امام دا زندہ افکار زندہ میرے امام دے زندہ یاد رکھنا بس آخر بھی چاہی پیغام ذکر حسین بھی جاری رکھو فکر حسین بھی عام کر اے ویکھو کہ حسین کدے سامنے ڈٹیا کیوں ڈٹیا تاکہ شراب عام نہ ہوئے بد کرداری نہ ہوئے ظلم نہ ہوئے حسین پاک ان آگے ڈٹے اور میرے امام نے آخری وقت تک پانی بند ہویا نہ نماز بند نہ تلاوت بند یہ ذکر حسین کرنا ہے تے مزہ دوبالا کرنا ہے نماز بھی جاری رکھ تلاوت بھی جاری رکھ تے پھر حسین بھی خوش ہونگے حسین دا نانا بھی خوش ہوئے گا میرا خدا بھی خوش ہوئے گا انہا ہستیاں دے صدقے میرا رب توڑیاں جھولیاں بھر دے گا میری دعا ہے اللہ کریم توڑی میری حاضری اپنی بارگاہ قبول فرمائے پھر دعا ہے جنہ اہتمام کی تا اللہ سب دیاں جھولیاں مرادہ نال بھر دے وآخر دعوایا ان الحمدللہ